بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دعا ہے اللہ پاک اج دا سبنا دا بیٹھنا محترم جناب قاری محمد عمر صاحب دیگر تمام منتظمین دا محنت اور کاوش کرنا، برادرم محترم جناب رانا علی حسن صاحب اور دیگر انتظامیہ رانا محمد اویس نواز صاحب، اللہ سب دی محنت اور کاوش نو قبول کر کے ذریعہ نجات بنائے۔ میرے ذمے عنوان لگایا گیا عظمت والدین۔ میں انتہائی اختصار نال چند باتاں تواڈے پیش خدمت کرنیاں چاہنا۔ دعا کرنا اللہ شرح صدر کر کے صحت نال حق سچ بیان کر کے تواڈے سمیت اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت نے انسان نو پیدا کیتا ہے، اس دے ذمے کچھ حقوق اور فرائض لگائے ہیں۔ حقوق دو قسم دے، ایک حقوق اللہ اور ایک حقوق العباد۔ حقوق العباد دے اندر بندیاں تے حق، بیوی دے، بیٹی دے، اولاد دے، بیٹیاں دے، ہمسائے دے، تمام اے حقوق اور ماں اور باپ دے حقوق شامل ہیں۔ حقوق العباد دے اندروں سب تو پہلا درجہ ماں اور باپ دے حقوق دا ہے۔ ماں باپ اللہ رب العزت دی بہت بڑی نعمت نے، جس نو موقع مل جائے ماں باپ دی خدمت دا، بڑی قسمت والا، بڑے مقدر والا وہ انسان ہوتا ہے۔ آسمان تو آواز آتی ہے، بندیا اپنے ماں باپ دا ادب، عزت، احترام، قدر اور خدمت تو کری جا، کل قیامت نو ساڈے کو لائیں گا، اسی بدلے دے اندر تینوں جنت عطا کر دیا گے۔ ماں باپ دی خدمت دا ثمر، ادب دا ثمر، احترام دا ثمر بہت بڑا اللہ پاک نے رکھیا ہے۔
میں انشاءاللہ دو باتاں تواڈے سامنے کرنیاں چاہاں گا۔ نمبر ایک، جڑا ماں باپ دا گستاخ ہے اس بندے دا انجام کی ہے، اور نمبر دو، جڑا ماں باپ دا خدمت گزار تے ماپیاں دا سینہ ہر حال چ راضی تے ٹھنڈا رکھدا ہے، اس بندے واسطے اللہ رب العزت نے کی انعام، اکرام اور کی صبر رکھیا ہے۔ آئیے ذرا بڑی محبت نال توجہ کرنا، قرآن پاک سنیے ذرا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، ذرا اس مقام دے ترجمے تے غور کرنا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ فرمایا دنیا جہان دے لوگوں، اساں فیصلہ کر دیتا ہے عبادت کرنی ہے میں رحمان دی کرنی ہے، سجدہ کرنا ہے میں رحمان نو کرنا ہے۔ اللہ رب العزت نے اس مقام دے اندر پہلے اپنی توحید دا ذکر کیتا ہے، نال ہی ماں باپ دی عظمت نو بیان فرمایا ہے۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ماں باپ دا ادب کرنا ہے، ماں باپ نال حسن سلوک کرنا ہے، ماں باپ دی عزت کرنی ہے، ماں باپ دا احترام کرنا ہے، ماں باپ نو اہمیت دینی ہے، ماں باپ نال محبت کرنی ہے۔ اے نہیں کہ سب تو آخر تے بڑھے ماں باپ، سب تو اینڈ تے بڑھے ماں باپ، نانا فیصلہ بادیو اس جناب والا 29 چک دے رہنے والوں سجنوں دے پائیوں گل سنیا دے ذرا۔ ہر معاملے دے اندر سب تو پہلا حق تیرے ماں باپ دا، تیری مسکراہٹ سب تو پہلا تیرے بڑھے ماں باپ دا حق، تیرے سونے اخلاق اے ماں باپ دا پہلا حق، تیرے خرچ کرن اندر سب تو پہلا حق تیرے ماں باپ دا، مشورہ دعا کوئی بھی معاملہ ہے سب تو پہلا حق تیرے ماں باپ دا۔ ماں باپ نو اہمیت دیا کر، تے اے نہیں آکھنا کہ ماں باپ دے بوڑھے ہو گئے نے، ماں باپ دے بڑھاپے اندر چلے گئے نے، ہونے انہاں نو کی پتہ ہے ماڈرن دور آ گیا ہے، جدید دور آ گیا ہے، ہونے انہاں نو نہیں پتہ جو میں جاننا اے نہیں جان دے۔ نانا جوانا ماں باپ نو ایویں نہیں سمجھنا، اوے ماں باپ نو باعث برکت سمجھیا کر، ماں باپ نو باعث رونق سمجھیا کر، ماں باپ نو باعث رحمت سمجھیا کر،
ماں باپ نو باعث نعمت سمجھیا کر، ماں باپ نو باعث انعام سمجھیا کر، ماں باپ نو باعث احسان سمجھیا کر۔ دھیان کرنا، ذرا غور کر دے جانا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ آؤ میں محبت نال ایک گل کہا کرنا وا۔ اللہ پاک نے ماں باپ دی عظمت تو پہلا اپنی توحید دا ذکر کیتا ہے، پھر نال ہی ماں باپ دی عظمت نو بیان فرمایا ہے۔ میں تے گل کراں ایک نکتے دی، اور جدوں تک بندہ ماں باپ، جدوں تک بندہ اللہ پاک دی توحید نو نہیں من لیندا، ادوں تک جنت نہیں جا سکدا۔ اسی طرح جیڑا بندہ ماں باپ دا بے ادب ہے، ماں باپ دا گستاخ ہے، اپنے ڈنڈاں تے مان کر دے تے بڈھے باپ نو تکے مار دے، اپنی جوانی تے مان کر دے تے بڈھے باپ تے حملہ کر دے، اپنے روب تے مان کر دے تے بڈھے باپ تے چھریاں نال وار کر دے، اپنی جوانی تے مان کر دے تے بڈھے باپ نو دھمکیاں دیندا ہے، ماں نو گالیاں کڈ دے، اے سمجھ دے اینا میرا کی کر لینا ہے، اینا مینوں کی کہہ لینا ہے، اینا میرا کی بگاڑ لینا ہے۔ اوے ہاں ہاں جوانا جوان ہو گئے، او بوڑھے ہو گئے نے، تیرا کچھ نہیں بگاڑ سکتے، مگر یاد رکھی او رحمانے، اوے او دی پکڑ بڑی سخت ہے، او دے کولوں ڈر کے رہا کر، او دے تو ڈر کے رہا کر، محبت عزت قدر خدمت کریا کر، ماں باپ نو اہمیت دیا کر۔ غور کرنا، اور جیڑا ماں باپ دا بے ادب ہے، ماں باپ دا گستاخ ہے، او بھی جنت نہیں جے جا سکدا، او بھی جنت جے داخل نہیں ہو سکدا۔ تُسا آکھنے مولوی جی ایڈی بڑی گل پہ کر دیو، کو دلیل ہے دے، آؤ میں تانوں نبی پاک دا فرمان سناواں، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، رحمان دی عدالت لگی ہوئے گی، فرمایا 3 قسم دے بندے ایڈے بد بخت ہونگے، ایڈے بد نصیب ہونگے، اللہ پاک اینا انہاں تے ناراض ہونگے، اینا غصے دے اندر ہونگے، میرا رحمان نہ انہاں نو ویکھے گا محبت نال، نہ نظر رحمت نال ویکھے گا، نہ انہاں نو جنت عطا کرے گا۔ ایک کون بد نصیب نے، ایک کون بد
بد بخت نے جنہاں تے اللہ اینا ناراض اوے ماں باپ نو گالاں کڈن والے دا انجام ماں باپ نال جھگڑن والے دا انجام ماں باپ نو جناب والا دل دکھان والے دا انجام ماں باپ نال لڑائیاں کرن والے دا انجام ماں باپ نو بے ادبی نال بلان والے دا انجام ماں باپ نال انہاں زمیناں جائیداداں دے پیچھے لگ کے جھگڑن والے دا انجام سننا ذرا فرمایا اللہ نہ نظر رحمت پائے گا نہ جنت دے گا اور نہ تیناں چوں ایک بندہ ہووے اور جیڑا ماں باپ دا بے ادب ماں باپ دا گستاخ ہے اور میرے رحمانو ماں باپ دا بے ادب وارا نہیں کھاندا ماں باپ دا گستاخ وارا نہیں کھاندا اللہ اللہ اے انجام سن لو اور سجنوں تے بیلیو اور جڑا ماں باپ دا بے ادب تے گستاخ تے گالیاں کڈن والا دل دکھان والا ہے انہوں اللہ نہ نظر رحمت نال ویکھے گا تے نہ میرا رحمان جنت دے گا قرآن دے فرمایا وَقَضَى رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما فلا تقل لہما اف اور جوان جدو اپنی جوانی دے عروج میں جویں ماں دے سامنے ہوئے باپ دے سامنے ہوئے ماں باپ تینو چڑک لین کوئی حکم دے دین تو غصے چے آ جائے تے اللہ دے سو حکم نو یاد رکھ لیں لکھ کے پا لینو جیب دے اندر لکھ کے پا لینو اپنی پاکٹ دے اندر اپنے وائلٹ دے اندر اور لکھنو اپنے موبائل تے سیو کر لکھنو اپنے ٹی وی لان تے سجا لکھنو اپنے کمرے تے لگا فلا تقل لہما اف اوے اف بھی نہیں کرنا تکی میرے وال جوانا انہاں دے سامنے اور ذرا روب نہیں بخانا اور جگ واسطے سردار ہوئے گا جگ واسطے چودھری ہوئے گا جگ واسطے افسر ہوئے گا جگ واسطے بڑا روبدار ہوئے گا پر ماپیا کول ہونا ہے اور انج آیا کر جویں استاداں کول شاگرد ہوندے نے اور انج آیا جی امی جان جی ابو جان جی جی کریا کر جی ماما جان جی باپا جان اور جی کر کے ماں دا کلیجہ ٹھنڈا کریا کر اور جی کر کے باپ دا کلیجہ راضی کریا کر اور ماں پہ راضی تے رحمان راضی ہو جاندہ ہے میں کتر لالے جانا چاہنا وا جوان آئے ہو غور نہ سنیا دے اور لڑائیاں کر دے بندہ ماں باپ نال اگلے دن تساں واقعات ویکھے ہونے نے پاک پتن دا علاقہ سکا پتر اپنے باپ تے چھریاں نروار کری پھر دے حملے کر دائے پیا تکے مار دے تے آندے ابا تیری بھولے میں جو بھی کر سکنا ابا تیری بھولے میں جو بھی کر سکنا باپ نو کہندے پیا چٹے والا گئے باپ نو تے اپنی جوانی دی طاقت پیا وکھاندا ہے غرق ہو جاندا ہے او جوان تباہ ہو جاندا ہے او جوان دنیا چے بھی غرق آخرت چے بھی غرق
ਮਾਪਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਓਏ ਭੁੱਲ ਕੇ ਵੀ ਜ਼ੁਬਾਨ ਨੂੰ ਬੇਲਗਾਮ ਨਾ ਕਰ ਬਈ। ਮਾਪਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਭੁੱਲ ਕੇ ਵੀ ਅੱਖਾਂ ਨਾ ਕੱਢ ਲਈ। ਮਾਪਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਭੁੱਲ ਕੇ ਵੀ ਆਪਣਾ ਰੋਬ ਤੇ ਦਬਦਬਾ ਨਾ ਵਿਖਾ ਲਈ। ਜੀ ਜੀ ਕਰਨਾ ਹੈ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਜੀ ਜੀ ਕਰਿਆ ਕਰ ਓਏ, ਕਦਰ ਕਰਿਆ ਕਰ, ਨਹੀਂ ਤੇ ਜਾਣਨੇ ਓਏ ਭਲਿਆ ਭਲਿਆ ਕਦਰਾਂ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਦੇ ਓਏ, ਭਲਿਆਂ ਭਲਿਆਂ ਨੂੰ ਕਦਰਾਂ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਬੰਦਾ ਮੁਰੱਬਿਆਂ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕੇ ਲੜਦਾ, ਦੁਕਾਨਾਂ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕੇ ਲੜਦਾ, ਪਲਾਟਾਂ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕੇ ਲੜਦਾ, ਗੱਡੀਆਂ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕੇ ਲੜਦਾ, ਕੋਠੀਆਂ ਤੇ ਮਰਲਿਆਂ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕੇ ਲੜਦਾ, ਕਨਾਲਾਂ ਤੇ ਡੇਰੇਦਾਰੀਆਂ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕੇ ਲੜਦਾ, ਬਿਜ਼ਨਸ ਤੇ ਫੈਕਟਰੀਆਂ ਤੇ ਖਾਨਿਆਂ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕੇ ਲੜਦਾ, ਗੱਦੀਆਂ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕੇ ਲੜਦਾ। ਓਏ ਯਾਦ ਰੱਖੀ ਉਹ ਦੁਨੀਆ ਦੀ ਹਰ ਨੇਮਤ ਲੱਭ ਜਾਂਦੀ ਏ, ਦੌਲਤਾਂ ਬੜੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਲੱਭ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਗੱਡੀਆਂ ਤੇ ਪਲਾਟ ਤੇ ਮਕਾਨ ਤੇ ਦੁਕਾਨਾਂ, ਮਹੱਲ ਤੇ ਫੈਕਟਰੀਆਂ, ਓਏ ਹਰ ਨੇਮਤ ਲੱਭ ਜਾਂਦੀ ਏ। ਪਰ ਜੇ ਮਾਂ ਟੁਰ ਜਾਏ ਤੇ ਮਾਂ ਨਹੀਂ ਲੱਭਿਆ ਕਰਦੀ। ਜੇ ਜੱਗ ਤੋਂ ਬਾਪ ਚਲਾ ਜਾਏ ਤੇ ਬਾਪ ਨਹੀਂ ਲੱਭਿਆ ਕਰਦਾ। ਨਾ ਕਦਰ ਹੋਵੇ ਕਦੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਕਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵੇੜੇ ਗੱਡੀਆਂ ਤੇ ਖੜੀਆਂ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਹਰ ਨੇਮਤ ਹਰ ਦੌਲਤ, ਪਰ ਫਿਰ ਵੀ ਰੋਂਦੇ ਨੇ ਕਿਸ ਗੱਲ ਤੋਂ? ਹਰ ਸ਼ੈ ਹੈ ਵੇ पर बाप जैसी नेमत कोई नहीं, मां जैसी रौनक कोई नहीं। और मापे जान ते रौनक मुक जांदियां ने, और मापे जान ते खुशियां नाल इंज लगदा टुकड़े बिखर जांदे ने। मां बाप दुनिया तो जान ते बंदे दा दिल टुट जांदा है। अल्लाह अल्लाह किसे ने आखिया सी मां टुर जे, आंदा मां जिंदा सी ते सीना तान के अखाड़ियां च उतर पैंदा सा। किसे पहलवान ने आखिया सी अल्लाह अल्लाह किसे जनाबे वाला आंदा मां जिंदा सी ते बड़े बड़े मैदानां दे अंदर बड़ा सीना तान के उतर जांदा सा। हुण मां टुर गई है ते हुण बड़े हिसाब नाल उतरना वा, क्योंकि पिछे दुआवां करन वाली मां कोई नहीं, मां बाप कोई नहीं। पुछो ना कोलों अल्लाह अल्लाह गौर करना, जरा ध्यान करते जाना। इत्थे जवान गड्डी नवीं नवीं कढ़ाई है ते ट्राई लैन लई गड्डी च बह गया, ते इधरों जनाबे वाला साथ सज्जन भी नाल ने, मैनेजर भी कोल खड़ा होया इस शोरूम दा। गड्डी च बैठा ते ढाइयां मार के रोई जांदा पिया, चीखां मार के रोई जांदा पिया। सज्जना ते बेलियां ने पुछया उन्हां का खैर अज क्यों रोना है? खुशी दा मौका है, खुशी दा मौका है, अज क्यों रोना है? उस आख्या है ते खुशी दा मौका है, पर अज मैनू मेरे मां बाप बड़े याद आ गए ने। मेरा बाप कदी मैनू कंधियां ते चुक के स्कूलों च लैके जांदा सी, कदी सैकलों ते बिठा के ते मैनू लैके आउंदा जांदा सी। अज अल्लाह ने गड्डी दित्ती है ते मेरा जी करदा है मैं अपने बाप नू बिठावां ते नाले दुआवां करावां, मैं अपनी मां नू बिठावां ते नाले दुआवां करा ला। ते आंदा है अज मां भी कोई नहीं ते बाप भी कोई नहीं। असल नेमत ते मां बाप होया करदे ने, असल दौलत ते मां बाप होया करदे ने। कदर कर इस दौलत दा। इत्थे तालब इलम बैठे ने, इन्हां कुरान पढ़िया, अल्लाह पाक इन्हां बच्चियां नूं दीन लई पसंद करे, कारी साहब दियां मेहनतां कबूल करे। ओए बड़ा खुशी दा मौका होया करदा है जदों जनाबे वाला
بندہ قرآن پڑھدا ہے رزلٹ اناؤنس ہونا ہے سکول چوں فارغ ہو رہا ہے کالج چوں فارغ ہو رہا ہے یونیورسٹی چوں فارغ ہو رہا ہے جامعہ چوں فارغ ہو رہا ہے تے جان دیو اے ماں باپ چائیں چائیں پیچھے آندے نے اج ساڈا پتر قرآن پڑھ کے فارغ ہو رہا ہے اج ساڈے پتر نے قرآن مکمل کیتا ہے اج ساڈا پتر جناب والا درس نظامی دی سند لے رہا ہے اج ساڈا پتر کالج دے اندر سکالرشپ لے رہا ہے اج ساڈا پتر یونیورسٹی چ ٹاپ کر کے جناب ادا رزلٹ اناؤنس ہون والا ہے اوے ماپے چائیں چائیں آندے نے کدی انہاں بچڑیاں کولوں پوچھیا کر جڑے فارغ تے ہوندے نے سنداں تے لیندے نے رزلٹ تے ملدا ہے پر سینے نال لا کے دعاواں دین والی جدی ماں کوئی نہیں جدا باپ کوئی نہیں اونوں پوچھیا کر منظر کیویں دا ہویا کردا ہے ایک کیفیت کیویں دی ہویا کردی ہے قدر کر ماں باپ دا قرآن آندا ہے فرمایا وَقَضَى رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما اور جوانا جے زندگی چے کچھ بننا چاہنے تے نہ بڑھیاں دا ادب کری اور جوانا زندگی چے کسے لیول تے پہنچنا چاہنے تے نہ بڑھیریاں دا احترام کری اور جوانا جے زندگی چے ترقی دیاں منزلاں طے کرنا چاہنے تے ماں باپ دا ادب کری زندگی چے عزت کمانیاں زندگی چے نام کمانی زندگی چے کامیابیاں لینیاں نہیں زندگی چے بلندیاں لینیاں زندگی چے عظمتاں لینیاں نہیں تے ماں باپ دیاں جتیاں چکیا کر ماں باپ کو دعاواں لیا کر اللہ اللہ جہان نے اور دیڑا ماں باپ دی عزت کر دے قدر کر دے میرا رحمان کسے میدان جو دی کانڈ نہیں لگن دیندا کسے میدان دے اندر اللہ پاکوں دی کانڈ نہیں لگن دیندا اور تو میں دوسرے نمبر تے او بندے وکھاواں جڑے ماں باپ دے خدمت گزار نے ماں باپ دا ادب کرن والے ماں باپ نہ جڑا بندہ محبت کردا ہے اللہ پاک انہوں انعام کی دیندا سننا ذرا کان لانا میرے تیرے مرشد پاک جناب محمد درود تے پڑھ لو صلی اللہ علیہ وسلم تو اڈا ذرا ذوق دادا کریے دھیان کرنا ذرا مکھے غم خوشیاں ہزاراں مل گئیاں تسی بھی ایتھے بول دے اچھی کہو سبحان اللہ نہیں سارے کہو وڈے وڈے کہو سبحان اللہ مکھے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنت نو جامن لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح و شام پڑھیے
بس آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح و شام پڑھیے، پڑھے آپ درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، صدیق و عمر دا شان ویکھ لے، جنت دے اندر مقام ویکھ لے، سجے کھبے نبی نال تھاواں مل گئیاں، اللہ اللہ غور کرنا، ذرا توجہ کرتے جانا، اللہ تھوڑی محبت قبول فرمائے، سنیا جے ذرا غور نال سنیا جے، میں ان توانوں دسن لگا، جیڑا بندہ ماں باپ دی خدمت کردا ہے، ماں باپ دا ادب کردا ہے، ماں باپ دی عزت کردا ہے، اللہ نو رنگ کنے کو لاتا ہے، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ، اور درود تے پڑھ چھڑو، اب بار کو نواں کٹا کھول گیا، میرے وال ویکو صلی اللہ علیہ وسلم، میرے وال تکو ذرا محبت نال پیار نال عقیدت نال ادھر توجہ کر دے جاؤ ذرا، میں دونوں انعام تے ثمر دسن لگا، میرے مرشد کریم دے کول ایک جوان آیا ہے، آگ کے آمدہ ہے آقا غلطیاں بڑیاں ہو گئیاں نے، گناہ ہو گئے نے، میرا رحمان میرے تے ناراض ہو گیا ہے، آقا میں نو فکر لگی ہے، میں اپنے اللہ نو منانا چاہنا، میں رحمان نو راضی کرنا چاہنا، حضور کو طریقہ تو سونا میں نو، اور جوانا زندگی چے بڑے بڑے گناہ ہو جاندے نے، پلے بن کے لے جائز نسخے رو، اللہ اللہ میرے آقا فرماندے نے گناہ کر بیٹھے، جی آقا اللہ نہ رسولہ کرنی چاہنے، رسے ہوئے رحمان نو منانا چاہنے، جی اللہ جی، فرمایا ماں زندہی ماں ہے، آپ دیدہ ہو گیا آقا ماں تے فوت ہو گئی ہے، ماں جگ تو ٹر گئی ہے، جانتے ہو، اور جنہ دیاں ماں ٹر جان بڑا پیچے بھی ہوئے بندہ، ماں دا ذکر آ جائے تے بندہ آپ دیدہ ہو جاتا ہے، تے آندے آقا ماں تے فوت ہو گئی ہے، فرمایا خالہ ہے، جی سونے خالہ ہے وے، فرمایا جا تیری خالہ تیری ماں دی طرح ہے، اپنی خالہ دی خدمت کر، اپنی خالہ دا ادب کر، اپنی خالہ دا احترام کر، خالہ دی خدمت کرنا تیرا کام میں، تیرے زندگی دے گناہوں نو معاف کرنا عرش والے رحمان دا کام میں، ایک خالہ ہے تے جڑا ماں باپ دی خدمت کردا ہے، او دے تے رب دی رحمت وسدی ہے، ہاں جی، او دے تے اللہ پاک کنے کو انعام کردا ہے، او دے تے اللہ پاک کنیاں کو خیراں تے بھلائیاں کردا ہے، کنہ پاک راضی ہوتا ہے، پہلا انعام سن لیا جے، اور دوسرا انعام سننا ذرا، میرے مرشد کریم نے فرمایا، آقا فرمایا جیڑا بندہ چاہتا ہے اللہ پاکوں دی زندگی لمبی کر دے، زندگی ہوئے عظمتاں والی، زندگی ہوئے سکھاں والی، زندگی ہوئے شاناں والی، زندگی ہوئے رتبیاں والی، فرمایا جیڑا بندہ چاہتا ہے اللہ
دے رزق چے برکت کر دے وے اینا مل جائے کہ سامبیا نہ جائے زندگی بھی برکت والی اور زندگی بھی برکت والی تے رزق بھی برکت والا فرمایا جیڑا بندہ اینا دو چیزاں چے برکت چاندہ ہے اپنے ماں باپ دی خدمت کرے اور جویں کردہ جائے گا اللہ پاکوں دی زندگی تے رزق دے اندر برکت پاندہ جائے گا اللہ پاکوں دے مال و نام دے اندر برکت باندہ جائے گا انعام کنے ہو گئے ادھیانوں پتہ ہے ادھیانوں کوئی نہ کنے ہو گئے مولانا شیخ پوری صاحب تشریف لائے نے تے میں گل مکان لگا تے تسی انہوں نے ویک کئی پلی بن رہے ہو بھائی کنے انعام ہو گئے ماں باپ دی خدمت دے کنے سلے ہو گئے کیڑا نمبر 1 میں دسے ہے یاد کر لو نمبر 1 میں تو انہوں دسے ہے اللہ جڑا ماں باپ دی خدمت کر دے اللہ دے زندگی دے گناہ بولو زندگی دے گناہ معاف کر دے نمبر 2 میں تو انہوں دسے ہے جڑا بندہ ماں باپ دی خدمت کر دے اللہ پاکوں دی زندگی دے اندر بولو زندگی دے اندر برکت کرتا ہے نمبر 3 اور گل دی تو انہوں بھی تے کچھ سمجھ لگنی چاہی دی ہے نا صرف سنا کے ٹور جانا گل دا پتہ ہی نہ ہوئے کی سنیا کی سکھیا نہیں دینے کو پوچھی لیندہ تے تو سمجھنا ہے ماں باپ دی خدمت دا سلا گناہ معاف زندگی لمبی تے رزق کے برکت اور اندرہ چوتھی تے آخری گل سنو تے گل اقتدام لے جاویے دھیان کرے آجے ذرا غور کرے آجے میرے آقا فرمان دینے فرمایا اللہ پاک نے ماں دے قدماں دلے جنت رکھ دیتی ہے مسلم دی روایت دے فرمایا اس جنت دا مین دروازہ مین گیٹ اللہ نے تیرے باپ نو بنا دیتا ہے اللہ لمانا کی بنے گا اور ایک حدیث دی اندر ہوتا بندیا تیرے ماں باپ تیرے واسطے جنت بھی نے جہنم بھی نے خدمت کرے گا تے جنتاں پائیں گا بے ادبی تے گستاخی کرے گا تے جہنم پائیں گا اللہ دھیان کرو چوتھا انعام خدمت کرنا ادب کرنا احترام کرنا اہمیت دینا وقت دینا حسن سلوک کرنا انہاں تے خرچ کرنا ہر موقع تے انہاں اگے کرنا عزت دینا قدر کرنا تیرا کام میں کل قیامت نو جنت دا داخلہ عطا کرنا رحمان دا کام میں انعام ہو گئے جے 4 انعام ہو گئے انعامانو یاد رکھے آجے غور کرنا ذرا دھیان کر دے جانا تے ادب نہ چھڈی فلا تَقُلْ اُفِّیُّ وَلَا تَنْهَرْهُمَا اور سونیاں جدو ماں باپ کل جامے تیرے ہتھاں چ ادب نظر ہونا چاہیے تیری اکھ چ ادب نظر ہونا چاہیے تیری پیشانی چ ادب نظر ہونا چاہیے تیری زبان چ ادب نظر ہونا چاہیے ذرا اوف نہ دل چو نہ زبان چو اوف نہ دماغ دے وچ بھی نہیں ہونا چاہیے اللہ میں نو کتے یاد آئے مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ اللہ قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے بڑا مشہور واقعہ ہے ادب کرم دا سلا سوڑنا درا مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ اپنے باپا نو باپ لتا تو مزور ہے باپ نو کندیاں تے چک دے میں ہر جمعے والے دن اٹھا کے تے مسجد دے اندر لے ہوندے نے تے آ کے بڑے ادب نال انج سامنے بٹھا لیندے نے تے جمعہ پڑھا دے نے جمعے تو فارغ ہوندے نے اپنے باپا نو پھر کندیاں تے چک لیندے نے اوے مقدراں والے پتر ہوندے نے جنہاں دے سامنے بیٹھ کے باپ جمعہ سنے بیان سنے پیچھے کھڑا ہو کے قرآن سنے اللہ بڑیاں دعاواں لبدیاں نے دعاواں دے بعد بڑیاں عزتاں لبدیاں نے اللہ دھیان کرنا
ذرا تے مولانا ہر جمعے لیاؤندے بھی نے تے لے کے بھی جاندے نے اے ہر جمعے دا معمول ہے دنیا دور دراز تو ہوندی ہے آ کے جمعہ پڑھ دی ہے تے مولانا لے کے جاندے نے واپس دنیا ویندی ہے کہ خطیب پاکستان تے شیخ القرآن اپنے ابو نو کندیاں تے چک کے لے جا رہے نے پہلا جمعہ پڑھن لے جا رہے نے پھر واپس لے آ رہے نے اللہ نوجوانا تیرا باپ بڑھا ہو جائنا اور تامد بڑھدے تے خصہ پاندے تو جنابے والا کارڈا چے بڑھنے کتے نوکری لگ گیا تے جوان دے پیچھے باپ چلا جائے تے آندے ابا پیچھے نہ آیا کر اے ویخ میرے لال دینا تے پیچھے ماں باپ ہوندے نے گڈیاں تے ہوندے نے پراٹواں تے ہوندے نے تو میرے پیچھے نہ آیا کر تو انہیں تے مینو سارے پینڈو پینڈو کہیں دینے مینو میری انسلٹ ہو جاندی ہے میری بےزتی ہو جاندی ہے نا کملیا کدی ماں باپ نو اینی گل کہہ کے دل نہ دکھاوی اے ماپے جدو پترانو عزت دی کرسی تے پیندیاں ویندے نے نا ایک واحد ماں باپ ہویا کر دینے جنہاں نو چار جڑ جاندے نے باقی تے بات دیاں باتاں نے ماں باپ بڑے خوش ہوندے نے تے دعاواں کر دینے اور تو تے اپنے باپ نو موٹر سائیکل تے بٹھانا گڈی تے اپنے نال بٹھا کے لے جانا اپنی بےزتی سمجھنا اور سن اچھیاں ہستیاں تیاں گلاں لے کے بھی جاندے تے لے کے بھی ہوندے نے ایک دن انج واپس آئے نے انج بٹھایا اپنے بابا نو تے باپ دے محمد حسین پتر گل سن پتر ہر جمعے لے کے جانا ہے لے کے بھی آنا ہے تو مینو کندیاں تے چکی پھرنا ہے جا میری دعا ہے اللہ کرے لوگ تینو کندیاں تے چکی پھرن اللہ کرے کہ تینو لوگ کندیاں تے اٹھائی پھرن پھر دنیا نے ویکھیا لوگاں نے ویکھیا کہ اللہ پاک نے کنیاں عزتاں نوازیا ہے شیخ القرآن بنایا ہے خطیب پاکستان بنایا ہے لوگ واقعی انہاں نو کندیاں تے چک لیا کر دے سن ادب کر خدمت کر ماں باپ دا ادب کرے گا اللہ پاک بڑیاں عزتاں نہ نوازے گا دھیان کرنا ذرا نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی تم نے یہ سوچا ہے کھلونے تو رہنے والوں تمہارے خواب ہوتے ہیں تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے آئیے خدمت اور عزت اور ادب کیجئے ماں باپ دا آج دے پورے بیان چو فلا تقل لہما افن اوف بھی نہیں کرنا دل جان تو ادب کرنا ہے انہاں دی عزت تو کری جا دنیا آخرت چے عزت تینو خالق عطا کرنا جا انشاءاللہ اللہ بڑی عزت تے بڑے شرف نہ نوازے گا بڑے مقام نال میں پھر دہراواں جیڑا ماں باپ دا گستاخ ہے ایتھے بھی سکھی کوئی نہیں تے اگے بھی سکھی کوئی نہیں وہ دی زندگی چے سکھ نہیں آ سکتا جیڑا ماپیاں نو دکھ دیندا ہے ماں باپ نو ستاندا ہے تے ماپیاں نو گالیاں کڑدا ہے اس بندے نو اللہ نے نہ جنت دینی ہے تے نہ نظر رحمت نال ویکھنا ہے جی اس تو بعد جیڑا ماں باپ دی خدمت کردا ہے اس بندے نو پہلا انعام بندے دا عقیدہ توحید ہوئے ماں باپ دا بندہ خدمت گزار ہوئے اللہ پاک زندگی دے گناہ معاف کردا ہے نمبر
نمبر 2 اللہ رزق چ برکت کردا ہے، نمبر 3 زندگی چ برکت کردا ہے، نمبر 4 اللہ کل قیامت نو اپنی جنت دا داخلہ عطا کردا ہے۔ اچھی کہو سبحان اللہ۔ ایک 4-5 گلاں یاد رہن گیاں انشاءاللہ۔ جدوں کتے ماں باپ کو غصے چ آ کے بزرگ ماں باپ طبیعت دی تلخی دی وجہ تو جوان نو غصہ کر ہی لیندے نے پتراں تیاں تے ماں باپ، ادو اینا انعاماں نو یاد کر کے صبر کر جائیں، اکھ نیویں کر جائیں، حوصلہ کر جائیں تے جی کر جائیں ماں باپ نو اللہ دی قسم کل نو تیرے دیاں پتر بھی تیرے کے جی کرن گے تے میرا خالق بھی راضی ہو جائے گا۔ اللہ پاک جو سنایا عمل دی توفیق دے۔ تفصیل لمبی گل پھر کسی نے کریں گے۔ وما توفیقی الا باللہ۔